سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے قیامت دے میدان اندر ہر نبی اپنی اولاد تے فخر کرے گا، اس قیامت دے میدان اندر میں اپنے نواسے حسن حسین تے فخر کراں گا۔ سارے نبی اپنی اولاد تے فخر کرن گے۔ میں کہنا سونیا میرے امام علی مقام امام حسین دا اے تعارف ہے قیامت دے میدان اندر میرے نبی دا فخر نے۔ قیامت دے میدان اندر مولا حسن بھی ساڈے نبی دا فخر ہے، مولا حسین بھی ساڈے نبی دا فخر ہے، اور سانو بھی الحمدللہ انہاں دی محبت اندر اے فخر ہے کہ جڑا دنیا تے جندے نال محبت کردا ہوئے گا، میرے نبی 14 صدیاں پہلے فرما گئے قیامت والے دن ان دے نال ہی کھڑا ہوئے گا۔ میرے مولا حسن، میرے مولا حسین میرے نبی دا فخر نے۔ اور بھی بہت سارے تعارف نے مولا حسن حسین پاک دے، انہاں دے وچوں ایک تعارف یہ بھی ہے کہ مولا حسن مولا حسین میرے نبی دا فخر نے۔ جنہاں نے یزید نال محبت کی تھی انہاں نو یزید دی محبت مبارک، سانو مولا حسن حسین پاک دے نال محبت ہے، سانو انہاں دی محبت مبارک۔ جانے عالم رحمت عالم علیہ الصلوۃ والسلام آپ نے ارشاد فرمایا حسین منی و انا من الحسین، حسین میرے وچوں میں حسین وچوں، حسین میرے وچوں میں حسین وچوں۔ علماء نے بڑا خوبصورت دا معنی بیان فرمایا۔ علماء ارشاد فرما دے نے اے سنی علماء ہی گل کر سکتے ہیں، سنی علماء تو ہٹ کے کوئی بھی غیر بندہ مولا حسین پاک دا پورا تعارف نہیں کروا سکتا۔ مولا حسین پاک دا پورا تعارف کی ہے کہ ساڈے مولا حسین پاک وہ نے جنہ دا نانا نبی ہے، جنہ دی نانی اما خدیجہ الکبریٰ ہے، جنہ دا بابا مولا علی مرتضیٰ ہے، جنہ دی امی جان جناب سیدہ فاطمہ الزہرا نے، جنہ دا بھائی مولا حسن ہے، جنہ دی ہمشیرہ جناب سیدہ زینب نے، اور جنہ دیا ماسیاں ایتھے آ کے ونڈ پہ جائے گی کہ مکمل طور تے نہیں مولا حسین پاک دا تعارف کروا سکتے۔ مولا علی پاک دی ماسیاں تے آ کے ڈنڈی مار جان گے، پورا تعارف نہیں کروان گے۔ یہ تے بات جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اپنے بیٹے نو فرمائی سی، جدو بیٹے نے اے عرض کیتی بادشاہو جدو اسی میدانہ وچ جنگا کردے ساں حسن تے حسین گلیاں وچ کھیڑ رہے ہوندے سن تے تسی انہاں نو 1,000 درہم دے رہے ہو، سانو 500 دے رہے ہو، بڑے اسی ہاں جنگا اسی پہلے تو کردے پئے ہاں۔ حضرت عمر پاک نے اپنے بیٹے نو یہ بات ارشاد فرمائی سی، اے میرے بیٹے جے تو انہاں دے برابر معاوضہ لینا ہے، جے تو انہاں دے برابر انعام لینا ہے، پھر انہاں دے نانے ورگا نانا لے کے آ، انہاں دی نانی ورگی نانی لے کے آ، انہاں دے باپ ورگا باپ لے کے آ، انہاں دی امی ورگی امی لے کے آ، انہاں دی ماسیاں ورگیاں ماسیاں لے کے آ، انہاں دے ماموਆਂ ورگے ماموں بھی لے کے آ۔ جے ہور انہاں دیاں ماسیاں ہیگیاں نہیں سی تے جناب عمر نے کیوں یہ بات ارشاد فرمائی بھی انہاں دی ماسیاں ورگیاں ماسیاں تے انہاں دے ماموں ورگے مامے، انہاں دے نانے ورگا نانا تے انہاں دی نانی ورگی نانی، انہاں دے ابے ورگا ابا تے انہاں دی امی ورگی امی، یہ سارے پہلے انہاں ورگے کرتے پھر تینوں انہاں دے برابر پیسے بھی مل جان گے، پھر تینوں انہاں دے برابر معاوضہ بھی مل جائے گا۔ وڈے لوگ بڑیاں باتاں ایتھے جناب والا ہے بندے کول 4 پیسے آ جان وہ تے مسجد امام نو بھی امام نہیں سمجھدا، وہ تے بندیاں نو اپنی جُتی دی نوک تے رکھن تکر جاندا ہے۔ 36 لاکھ مربع میل دی حکومت کرن والا دریائے نیل نو رکا لکھے دریائے نیل اس ویلے چل پوے، تپ دے سورج والے ویکھن تے اوندی اس ویلے تپش مک جاوے، زلزلے والی زمین تے اپنا سوٹا مارے تے اس ویلے زمین رک جاوے، ایڈا وڈا بندہ اپنے پتر نو گل کرے تیرا پیو اندے پیو ورگا نہیں ہے گا، تیری ماں انہاں دی ماں ورگی نہیں ہے گی، تیرا نانا انہاں دے نانے ورگا نہیں،
تیری نانی انہاں دی نانی ورگی نہیں، یہ ماموں بھی تیرے ماموں نالو افضل نے، انہاں دی ماسیاں بھی تیری ماسیاں نالو افضل نے۔ اے نے وہ وڈے لوگ وڈی جگہ تے بہ کے بھی انہوں نے اپنے وڈے پن نہیں وکھائے، ہمیشہ انہوں نے اس گھر دے نال محبت فرمائی ہے، ہمیشہ انہوں نے اس گھر دے نال پیار فرمایا ہے۔ یہ الگ بات ہے کسی بندے نو اے منظر نظر نہ آوے، سانو تے منظر ہر ویلے نظر آندے نے، یہ پیار اور محبت والے منظر ہر جگہ تے سانو نظر آندے نے الحمدللہ۔ مولا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ علیہ الصلوۃ والسلام سرکار ارشاد فرما دے حسین میرے وچوں میں حسین وچوں، این دا معنی جو ساڈے علماء نے بیان فرمایا، علماء بیان فرما دے نے کہ اس حدیث پاک دا معنی ہے کہ جان عالم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ولادت تو لے کے کربلا تک میں حسین دا تعارف ہاں، ولادت تو لے کے کربلا تک میری پہچان حسین، ولادت تو لے کے کربلا تک حسین دا تعارف میں ہاں، اور کربلا تو لے کے قیامت دی سویر تک حسین میرا تعارف ہے۔ جتنی دیر تک حسین کربلا چ نہیں جاندا میں حسین تو ہاں، اور حسین کربلا دے وچ جا کے میرے دین واسطے اپنے بیٹے بھتیجے بھانجے بھائی اور اپنے اہل محبت دی قربانی دین تو بعد اپنی قربانی بھی قربان دے دے گا، اپنی قربانی بھی اللہ دی راہ وچ پیش کر دے گا۔ سرکار فرما دے نے کربلا تک حسین دی پہچان میں ہاں، کربلا تو بعد قیامت تک حسین میری پہچان بن جائے گا۔ حسین میرے وچوں میں حسین وچوں، ساڈے علماء بیان فرما دے نے ولادت تو لے کے کربلا تک میں حسین وچوں ہاں، کربلا تو بعد قیامت تک حسین وچوں پھر میں ہوواں گا۔ حسین میرے وچوں میں حسین وچوں۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام ارشاد فرما دے نے ابو ذر غفاری یا دوسرے ایک اور صحابی رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان فرما دے نے ایک مرتبہ میں نبی پاک علیہ السلام دی خدمت عالیہ دے وچ حاضر ہویا، سرکار نے اپنی چادر مبارک اوڑی ہوئی ہے اور چادر مبارک دے دوواں سائیڈاں تو جگہ پھلی ہوئی محسوس ہوندی ہے جویں کوئی آپ دی چادر دے وچ چھپیا ہویا ہے۔ آپ ارشاد فرما دے نے تھوڑی دیر تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام نے چادر مبارک دی دوواں سائیڈاں تو مولا حسن تے حسین پاک نو باہر کڈیا اور ارشاد فرمایا اے میرے پیارے صحابی تینوں میں ایک بات سناواں جیڑی ہونے ہونے مینوں جبریل سنا کے گئے نے۔ عرض کیتی یا رسول اللہ ارشاد فرماؤ۔ نبی پاک علیہ السلام فرما دے نے جبریل مینوں ہونے ہونے دس کے گئے نے یا رسول اللہ السیدہ شباب اہل الجنہ، یہ تواڈے دوویں نواسے جنتی نوجواناں دے سردار نے۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ سیدہ زہرا پاک رضی اللہ تعالیٰ عنہ و سلام اللہ تعالیٰ علیہ آپ بارگاہ رسول وچ حاضر ہوئیاں، آ کے عرض کر دیاں نے پریشانی دے عالم دے وچ ابو جی نہ ہی حسن ملدا پیا نہ ہی حسین ملدا پیا، دوویں شہزادے کتے گم ہو گئے نے، بڑی دیر دے گھر نہیں آئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ گئے، ایک فرشتہ اللہ دی بارگاہ دے وچوں آپ دی خدمت عالیہ دے وچ حاضر ہویا، آ کے عرض کیتی بلکہ جبریل امین حاضر ہوئے، آ کے عرض کر دے نے یا رسول اللہ پریشانی والی کوئی گل نہیں، دونوں شہزادے فلاں جگہ تے آرام فرما رہے نے اور ایک فرشتہ اللہ تعالیٰ دی طرفوں انہاں دی حفاظت بھی کر رہا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام جلدی دے نال اس جگہ تے تشریف لے گئے، مولا حسین پاک نو سجے موڈے تے، مولا حسن پاک نو سجے موڈے تے، مولا حسین پاک نو کھبے موڈے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام بٹھا کے بازار دے وچ آ رہے نے۔ جناب تاجدار صداقت صدیق پاک رضی اللہ تعالی عنہ آپ نے عرض کیتی یا رسول اللہ ایک شہزادہ مینوں عطا فرما دیو، میں اپنے کندھیاں دی سواری بٹھا کراں، میں اپنے کندھیاں دی سواری پیش کرداں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے پیارے صدیق
ذرا تھوڑا جا پیچھے ہو کے منظر ویکھنا میرے شہزادے نبوت دی سواری کر دے کڈے سونے لگ رہے نے میرے شہزادے نبوت والے کندیاں دی سواری کر دے ہویا کڈے سونے لگ رہے نے میں اسے جگہ تے دسنا چاہنا سونیا اسی ادھیاں گلاں بیان نہیں کر دے اسی پوریاں گلاں بیان کر دے ہاں اسی ادھی شریعت منن والے نہیں اسی پوری شریعت منن والے ہاں اسی صرف اہل بیت نو منن والے نہیں اسی اہل بیت نو بھی منن والے ہاں نبی دے صحابہ نو بھی منن والے ہاں یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. ایک بندہ کہنے لگا جی اہل بیت دا ذکر ہوئے وچ صحابہ دا ذکر کرن دا مطلب یہ ہویا بھی اہل بیت دی کوئی شان کٹان والی تسی حرکت کر دیو. میں کہیا بچیا تو اہل بیت نالو صحابہ نو وکھرا کر کے کوئی موضوع سمجھا تے صحیح کوئی گل سمجھا تے صحیح تینوں کنے دسیا نبوت دے کندیاں تے انہاں دو شہزادیاں نے سواری کیتی اے صحابہ نے دسیا ہے اے کنے دسیا بھی مولا علی پاک بڑے افضل نے مولا علی پاک دی زوجہ نبی پاک دی پیاری بیٹی سیدہ زہرا بڑی افضل نے انہاں دا نانا بڑا افضل ہے انہاں دی نانی بڑی افضل ہے انہاں دے ماموں بڑے افضل نے انہاں دی ماسیاں بڑیاں افضل نے کنہاں نے دسیا اے نبی دے صحابہ نے دسیا کربلا دے وچ کی ہویا اور کیویں مولا حسین پاک دا سر نیزے تے قرآن دی تلاوت کردا رہیا اے بھی نبی پاک دے صحابہ نے دسیا کیویں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوت انہاں نو چسائی اے بھی صحابہ نے دسیا کیویں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انہاں نو گھٹی دتی اے بھی صحابہ نے دسیا اور کیویں مولا حسین پاک دین دی خاطر ہر مشقت نو اللہ دی رضا واسطے برداشت کیتا اے بھی میرے نبی دے صحابہ نے دسیا ہے. لبیک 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 یا رسول اللہ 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 لبیک. جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ مولا علی پاک دا چہرہ ویکھ کے اس ویلے کھڑے ہو جاندے ادب دے نال ہاتھ بن لیندے جنی دیر تک مولا علی پاک سامنے ہوندے پھر مولا علی پاک سامنے گزر بھی جاندے آپ دی کمر مبارک ویکھدے رہندے آپ دی بیٹی جناب سیدہ عائشہ پاک ایک دن عرض کر دیاں نے ابا جی مولا علی پاک نو جتھے نظر پوے کھڑے ہو کے ہاتھ بن کے ویکھدے رہندے ہو جے کولو لنگ جاون تے انہاں دی کمر مبارک ویکھدے رہندے ہو اینی محبت دی کی وجہ ہے آپ فرماندے نے میں اپنے نبی دے کولو یہ گل سنی ہے جن نے ساڈے علی دا چہرہ ویکھیا اللہ عبادت دا ثواب عطا فرمائے گا. میرے علی دا چہرہ ویکھنا عبادت ہے. اے حدیث پاک امت نو سنان والا ابو بکر صدیق صحابی ہے. کمال والی بات ہے اہل بیت دیاں شاناں میرے تیرے کول کیویں پہنچیاں نے یہ صحابہ دیاں مہربانیاں نے انہاں نے باتاں میرے تواڈے تک پہنچائیاں. صحابہ کرام دے ذکر دے نال اہل بیت دا ذکر بلند ہوندا ہے. کنے کہہ دیتا بھی انہاں دا ذکر تھوڑا ہو جاندا بھائی اپنا علاج کراؤ انہاں نو اگر چھڑیے وچو شریعت دے اصول پورے نہیں رہندے قرآن پورا نہیں رہندا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دین دی تکمیل نبی دے صحابہ نالے صحابہ اکرام علیہم رضوان نے اہل بیت اطہار دے ہر جگہ تے جڑے فضائل بیان کیتے اگر صحابہ نو چھڈاں گے تے وہ فضائل کدھر جان گے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے دونوں کندیاں دی سواری مولا حسن مولا حسین پاک نو عطا فرمائی اور آپ نے ارشاد فرمایا پیارے صدیق ذرا منظر تے ویکھو میرے سجے موڈے تے بیٹھا حسن کڈا سونا لگدا ہے میرے کھبے بیٹھے موڈے تے بیٹھا حسین کڈا سونا لگدا ہے. میں کہنا جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام دے موڈیاں تے حسن حسین پاک نے سواری کیتی ساڈا مولا حسن حسین پاک نو بھی سلام ہے
اور جناب صدیق اکبر دے موڈیاں تے ساڈے نبی پاک نے سواری کیتی، ساڈا اس ابو بکر نوں بھی سلام ہے۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت بیان فرما دینے کہ ساڈے پیارے آقا مصطفیٰ جان عالم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا لو ان رجلا صعد الرکن والمقام فصلى وصام ثم مات وهو مبغض لأہل بیت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے کہ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام کو سنیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میری اہل بیت دے نال بغض رکھن والا بندہ، میری اہل بیت دے نال نفرت کرن والا بندہ کعبے دے وچ نماز پڑھے، روزے دی حالت ہوئے، کعبے دا غلاف ہاتھ دے وچ پکڑ کے مر جاوے، سرکار فرما دے نے دخل النار، وہ بندہ جہنمی ہے۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام ارشاد فرما دے چھوٹی گل نہیں، کعبے دے وچ بندہ نماز پڑھدا پیا ہوئے، حالت روزے والی ہوئے، ہاتھ وچ خانے کعبے دا غلاف پکڑیا ہویا مر جاوے، سرکار فرما دے نے میری اہل بیت دے نال نفرت ہوئے، خانے کعبے دے وچ مر بھی گیا، بخشش ہوندی نہیں ہونی۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نبی پاک نے فرمایا اہل بیت دے نال نفرت کرن والا بندہ روزے دی حالت وچ خانے کعبے دا غلاف پکڑیا ہویا بھی مر گیا، وہ جہنمی ہے، جنت وچ ہوندا کچھ نہیں، سیدھا جہنم۔ جنت دی خوشبو بھی ہوندے مقدر چ نہیں آنی، جڑا ساڈے نبی دی پاک اہل بیت دے نال نفرت کردا دنیا تو گیا۔ بھائی کوئی گزارا نہیں، ایک لمحے واسطے بھی گزارا نہیں۔ اہل بیت اطہار علیہم الرضوان وعلیہم الصلاۃ والسلام، انہاں دے نال نفرت کرن والے بندے دا ایک لمحہ بھی گزارا نہیں۔ تسی خود یار دیکھ لو، ساری دنیا دا جائزہ لو، ہے کوئی یزید نا دا بندہ؟ پوری دنیا دا جائزہ لو، کوئی تانوں یزید نام دا بندہ نہیں ملے گا۔ ہاں مشرق تو مغرب نہیں، اپنے پنڈ دے بندیاں دا سروے کر لو، کوئی خادم حسین ہوئے گا، کوئی ملازم حسین ہوئے گا، کوئی قاسم حسین ہوئے گا، تے کوئی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آل دے نال محبت کردا ہویا غلام جعفر ہوئے گا، کوئی غلام عباس ہوئے گا، کوئی جناب والا غلام حسن ہوئے گا، کوئی اپنی بیٹی دا نام کنیز فاطمہ رکھدا نظر آئے گا، تے میرے امام احمد رضا نے اپنی بیٹیاں دا نام رکھیا کنیز حسن، کنیز حسین، اور تیسری بیٹی دا نام رکھیا کنیز حسنین۔ بڑا تسی ساڈے تے الزام لا دیو بھئی سنی والے بیت دے نال محبت نہیں کردے، اوے ساڈے امام احمد رضا نے اپنی بیٹیاں دا نام رکھیا، ایک بیٹی دا نام رکھیا کنیز حسن، دوسری بیٹی دا نام رکھیا کنیز حسین، تیسری بیٹی اللہ نے عطا فرمائی تے اوندا نام رکھیا کنیز حسنین۔ سانو دسنا پینا بھی اہل بیت نال سانو محبت ہے، اسی دسن والے نہیں، اسی اہل بیت دے نال محبت کر کے وکھان والے ہاں، اسی محبت دکھان والے ہاں۔ وہ دسن والے جڑے ہوندے نے انہاں دا کوئی پتہ نہیں بھی جدوں عملی میدان آوے چھڈ جاون، پیچھے ہٹ جاون، منافقت دکھا جان، لیکن جڑے ہر ویلے میدان وچ اہل بیت دے نال محبت دا ثبوت وکھاندے انہاں دے بارے گل کرنی، انہاں دے بارے بات کرنی بھی اہل بیت دے نال محبت نہیں کردے۔ پورے سال اندر میں فقیر الحمدللہ تواڈے سامنے ہر مہینے کوئی نہ کوئی اللہ رسول دے ذکر دی محفل ہوندی رہندی، ہر مہینے ہوندی رہندی۔ اللہ دے فضل و کرم نال اگر دنیا دے وچ اس دنیا دے وچ اللہ نے کسے شے دا نشہ دیتا ہے تو اپنے حبیب دی محفل دا نشہ دیتا ہے۔ جے کوئی بندہ ساڈے اس نشے وچ اپنا روپیہ شامل کرے
جی بسم اللہ انکار کدے نہیں کیتا جے کوئی بندہ نہ شامل کرے تے میں اعلان کر کے کدے نہیں کیا بھی حصہ پاؤ اسی محفل کرانی میں تے کدی یاری دے لنگر واسطے بھی نہیں کسی نو کیا اگر ایتھے چاچا بیٹھا ملازم سینڈ دا ابو چاچا ذوالفقار بیٹھا ہے کیوں جی کوئی یاری دے لنگر واسطے تواڈے کول ہر مہینے تھوڑا بہت لنگر لے لئیدا جن دے وچ میں پیسے دینا کوئی تسی اپنا لنگر شامل کر لیندے ہو میں تے کدی یاری دا بھی اعلان نہیں کیتا یاری دا لنگر بھی الحمدللہ میں اپنی جیب چوں خرچ کردا چاچا ذوالفقار ہے وہ بھی اپنے کولوں تھوڑا جہا حصہ شامل کردا انکار نہیں کر سکدے انکار نہیں کر سکتے جڑا شامل ہوئے گا وہ اپنا صلہ پائے گا لیکن اسی کدے بھی نہیں اعلان کیتا بھی آؤ بھئی محفل کرانی ہے لنگر دیو اس نشے نو اپنے خرچے جو پورا کری دا لیکن ہر مہینے ایک محفل ہوندی ہے محرم الحرام اندر اہل بیت دی یاد اندر 3 محفلاں اے غلام تواڈے پنڈ دی مسجد چ کردا ہے 8 محرم بھی محفل ہوندی ہے 9 محرم بھی محفل ہوندی ہے 10 محرم بھی محفل پاک ہوندی ہے اس محفل دے وچ پورے پنڈ نو اعلان کریدا بھی ہون اپنا حصہ شامل کرو صدقہ نبی دی اہل بیت دا سارا سال لنگر کھانے آ جی ہون انہاں دے لنگر وچ شامل کریے تے گھاٹا نہیں آن لگا وہ جنہاں نے میرے تواڈے کول دین پہنچان واسطے اپنا 6 مہینے دا اصغر قربان کر دیتا اسی کو تھوڑا تھوڑا شامل کران گے تے گھاٹا پین لگا حق تے ادا نہیں ہو سکدا جنہ مرضی ادا کریے نبی پاک علیہ الصلوۃ والسلام ارشاد فرما دے جن نے ایک دن میری اہل بیت دی محبت وچ گزاریا ایک دن میری اہل بیت دی محبت وچ جس بندے نے گزاریا سرکار ارشاد فرما دے نے ایک دن میری اہل بیت دی محبت وچ تو گزار اللہ 1 سال دی بے ریا عبادت دا ثواب تینوں عطا کرے گا یا رسول اللہ لبیک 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 ساڈے تے جناب والا گل کرن لگیا ایک واری نہیں 1000 واری سوچیا کرو کہ اسی اہل بیت دا ذکر کریے نال صحابہ نو شامل کرنے ہاں صحابہ دا ذکر کریے نال اہل بیت نو شامل کرنے ہاں اور اگر اندی کوئی وجہ میرے کولو بندہ پوچھے تو میں کہنا جناب اسی بالکل دسن نو تیار ہاں ساڈے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اصحابی کن نجومی بایہم اقتدیتم اہتدیتم اے میرے صحابہ اے میری امت یاد رکھنا میری اہل بیت تواڈے واسطے حضرت نوح علیہ السلام دی کشتی دی مثال ہے اور میرے صحابہ تواڈے واسطے آسمان دے چمک دے تاریاں دی مثال نے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک اور جان عالم رحمت عالم علیہ الصلوۃ والسلام آپ نے ارشاد فرمایا جیڑا بندہ میری اہل بیت دی محبت اندر دنیا تو گیا جیڑا بندہ بغض رکھدا ہویا نفرت دے عالم دے وچ دنیا تو گیا خانے کعبے دے وچ بھی مرے تے جہنمی ہے اور جیڑا میری اہل بیت دے نال محبت کردا دنیا تو گیا اوندا بھی تے کوئی انعام ہونا ہے جناب اوندا انعام کی ہے سماعت فرماؤ حضرت ابن عساکر دے اندر اور تفسیر کبیر اندر امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ آپ نے یہ حدیث پاک بیان فرمائی ارشاد فرمایا من مات علی حب آل محمد مات شہیدا جیڑا میری اہل بیت دی محبت اندر دنیا تو گیا پہلا مقام اللہ انہوں درجہ شہادت عطا فرمائے گا علاوہ من مات علی حب آل محمد مات مغفور اللہ دوسرا انعام سرکار ارشاد فرما دے جیڑا میری اہل بیت دی محبت وچ گیا اللہ تعالیٰ ان دی کامل بخشش فرمائے گا تیسرا انعام جان عالم نے ارشاد فرمایا الا و من مات علی حب آل محمد مات مؤمنا مستکمل الایمان جیڑا میری اہل بیت دی محبت اندر دنیا تو گیا وہ کامل ایمان دے نال گیا
چوتھا انعام علاوہ من مات علی حب آل محمد ماتا بشرہ ملک الموت بالجنہ ثم منکر و نکیر. ارشاد فرمایا جڑا دنیا تو میری اہل بیت دی محبت اندر گیا قبر اندر منکر نکیر آ کے انہوں سب تو پہلے جنت دی بشارت عطا فرمان گے. پنجواں انعام سرکار شاہ فرما دے علاوہ من مات علی حب آل محمد ماتا یضاف الی الجنت کما تضاف العروس الی بیت زوجہا. جدو بندہ دنیا تو اہل بیت دی محبت دے نال جائے گا اللہ پاک اون دی قبر نو جنت دا باغ بنا کے آسمان والے واسطے قابل رشک بنا دے گا. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. ستواں انعام جان عالم نے ارشاد فرمایا علاوہ من مات علی حب آل محمد جعل اللہ قبرہ مزارا ملائکۃ الرحمہ. سرکار نے ارشاد فرمایا جڑا دنیا تو میری اہل بیت دی محبت لے کے گیا اللہ تعالی اون دی قبر نو فرشتیاں واسطے مزار دا درجہ عطا فرماندا ہے اور ہر ویلے اللہ دے فرشتیوں دی قبر تے چھما چھم رحمت دی برسات فرماندے رہندے نے. آخری نام جان عالم ارشاد فرما دے علاوہ من مات علی حب آل محمد مات علی السنہ والجماعہ. میری اہل بیت دی محبت اندر جڑا دنیا تو جائے گا ان دی سب تو بڑی علامت مسلکی طور تے ان دے کول عقیدہ اہل سنت و جماعت دا ہوئے گا. لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا. سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میری اہل بیت دی مودت لازم کر لو. میری اہل بیت دے نال محبت نو لازم کر لو. میری اہل بیت دی محبت تواڈے تے لازم ہے اینو لازم کر لو. چھٹکارا کوئی نہیں گزارا کوئی نہیں. محبت اہل بیت اندر ملے گا کی ارشاد فرمایا فإنہ من نقی اللہ وہو یودنا دخل الجنہ بشفاعتنا. جیڑا بندہ میری اہل بیت دے نال محبت کردہ ہویا دنیا تو جائے گا میری اہل بیت قیامت والے دنوں دی شفاعت کرے گی. میری اہل بیت قیامت والے دنوں دی شفاعت کرے گی. اندہ سادہ ترجمہ اے وے کہ ساری زندگی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اہل بیت دی طرفوں 5-12 دی طرفوں اعلان ہے کہ اپنی زندگی اندر تسی سانو یاد رکھیا جے مرن تو بعد اسی تانوں یاد رکھاں گے. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. سبحان اللہ. سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے اس فرمانے والی شان دا فقط اتنا اشارہ ہے کہ میری اہل بیت دے نال تسی محبت کرو. جناب زہرا فرما دین گیاں یا اللہ اے ساڈے چان والا سی ان دی بخشش فرما دے. مولا علی پاک فرما دین گے اے ساڈا پیارا سی بخشش ان دی فرما دے. مولا حسن پاک عرض کر دین گے ساڈے نال ہر ویلے محبت دا دم بھردا سی یا اللہ ان دی نجات فرما دے. مولا حسین پاک کہہ دین گے یا اللہ ساڈا نوکر سی ان دی بخشش فرما دے. میں کہنا سونیا انہاں 5 وچوں ایک بھی کہہ دے بخشش تے پھر بھی پکی ہے. انہاں 5 چوں انہاں 12 چوں ایک بھی کہہ دے بخشش پھر بھی پکی ہے. لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دے میری ساری اہل بیت ان دی شفاعت کرے گی. میری ساری اہل بیت ان دی شفاعت کرے گی. 5 نال پیار کرو 5 قیامت والے دن میرے تواڈے حق وچ شفاعت کرن گے. 12 نال پیار کرو 12 دے 12 قیامت والے دن میرے تواڈے حق وچ شفاعت کرن گے. ایک دی بالکل سادہ مثال دین لگا. اگر ساڈے پنڈ دے کسے عزت دار بندے نو نور شاہ دے تھانے وچوں کوئی پولیس اہلکار آ کے پکڑ کے لے جان او ساڈے پنڈ دا پیارا بندہ تھانے دے وچ لوک ہوئے پنڈ دے 50-100 بندے جان تھانے وچ جا کے کہن اللہ لیو ساڈے پنڈ دا عزت دار بندہ ہے تے کیویں تسی اینو پھڑ کے لے آئے مہربانی چھڑ دیو انہاں نو ساڈا پیارا ہے ساڈا عزت دار ہے تے تھانے دار کہے اللہ لیو
इन्हें सारे आ गए जे कोई एक अद्धा भी आ जाता तो छुट तो फिर भी जाना सी, छड़ ते मैं फिर भी जाना देना सी, लेकिन एडे सारे जने आए हो, इहदा की मतलब है? एक इलम वाला बंदा, दाना बंदा विचों बोल के कहेगा जनाब ये सानू भी पता है, एक दो जने आ जाते काम फिर भी हो जाना सी, पर इन्हां सारियां दे आण दा मतलब ये वे कि तुहानू दसना सी इहदे नाल प्यार सानू सारियां नूं ही है। लब्बैक या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक। सरकारे दो आलम अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया मेरी सारी अहले बैत उनदे हक विच कयामत वाले दिन अल्लाह दी बारगाह दे विच शफाअत करेगी। सारी अहले बैत दे शफाअत करन दा मतलब यही है कि कयामत दे मैदान विच हर आने वाले बंदे नूं दस्या जाए जेड़ा अहले बैत दे नाल प्यार करेगा, अहले बैत भी उनदे प्यार दा बदला इंज करके अता करेगी। हाँ, अहले बैत दे नाल प्यार करो, खुल के प्यार करो, टुट टुट के प्यार करो। अहले बैत दे नाल प्यार करना कामिल ईमान होने की अलामत है। अहले बैत दे नाल प्यार करना अल्लाह ताला दी बारगाह दे विच कामयाब होने की अलामत है। अहले बैत दी मोहब्बत लैके दुनिया तो जाना दर्जे शहादत है। अहले बैत दी मोहब्बत लैके दुनिया तो जाना पक्के सुन्नी दी अलामत है। बस अहले बैत दे नाल मोहब्बत करना सुन्नियां दी अलामत है, और सुन्नी अहले बैत दे नाल मोहब्बत एवें करते हैं जिवें तुसी फकीर कोलों सुनते पे हो। अहले बैत दे बुग़ज़ अंदर काबे मरन वाला बंदा भी नहीं बख्शिया जाना। अहले बैत दी मोहब्बत वाला जंगल भी मर जावे ते सखी सुल्तान बाऊ दा डेरा अज भी आबाद है। देख लो जाके, जदों आप उथे मुकीम सन उदों गैर आबाद इलाका सी, अज अगर उथे डेरा आबाद है ये उन्हां मोहब्बतां दा सिला है। बुल्ले शाह दा डेरा देख लो, लाहौर अंदर मेरे दाता अली हजवेरी दा डेरा देख लो, एक छोटे जे टिब्बे ते आके बाबा फरीद बैठा सी, अज उस टिब्बे दा नक्शा वेख लो। ये सारी अहले बैत दी मोहब्बत दा नतीजा है। एक बंदा कहन लगा जी तुसी यकम मुहर्रम नूं ऐ जी पिछला जुमा अहले बैत दे वाले नाल क्यों नहीं पढ़ाया? मुहर्रमा दे विच ते अहले बैत दा जिक्र होना चाहिए। तुसी हजरत उमर दी जिहड़ी शहादत बयान कीती है उन्हां दे मौजू ते तकरीर कीती है, उन्हां दा ते उरस नहीं होना चाहिए, उन्हां दा ते जिक्र नहीं होना चाहिए, फलां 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 फलां। मैं कहना 5 सफर तो लैके 10 मुहर्रम दी रात तक बाबे फरीद दा 15 दिन उरस रहिंदा, कदे किसी नूं फर्क पिया? उच्ची बोलिया जे, कदे किसी नूं फर्क पिया? कदे किसी ने कहा भी अहले बैत दी शान भी घट दी है, बाबे फरीद दा उरस क्यों लाया? अल्लाह दे बंदिओ, जिदों वफादारां दी गल बयान होवे, वफादारां दी शान बयान होवे, हकीकत अंदर मालकां दा सर बुलंद होंदा है। अलहमदुलिल्लाह रब्बिल आलमीन, सारियां तारीफां अल्लाह वास्ते। जो साडे उस्तादा ने तर्जमा पढ़ाया, साडे उस्तादा ने फरमाया भी मिस्त्री ने मकान बनाया, मकान की तारीफ हुई तो मिस्त्री की तारीफ हो रही है। दर्जी ने चंगा सूट सिलाई किया, सूट की तारीफ हुई तो दर्जी की तारीफ भी होंदी है जी। एक ही बात अल्लाह का कुरान कहता सारियां तारीफां अल्लाह वास्ते। इनके जवाब अंदर उस्तादा ने फरमाया बई मकान मिस्त्री ने बनाया, सूट दर्जी ने बनाया, लेकिन मकान बनाने वाले नूं किने बनाया? सूट सिलाई करन वाले नूं किने पैदा किया? जदों इन्हां दे पैदा करन वाले दी बात आएगी, गल रब दी आ जाएगी, ते जदों भी किसी दी दुनिया दे अंदर तारीफ होएगी, दर हकीकत उहदे पैदा करन वाले दी तारीफ होएगी। आखिरी बात है ये, अगर फरीदुद्दीन दा तस्करा होवे तावी अहले बैत दा जिक्र बुलंद होएगा, अगर मोइनुद्दीन अजमेरी दा जिक्र होवे फिर भी अहले बैत दा जिक्र बुलंद होएगा, अगर अली हजवेरी दा जिक्र होवे फिर भी अहले बैत दा जिक्र बुलंद होएगा, अगर बुल्ले शाह कसूरी दा जिक्र होवे फिर भी अहले बैत दा जिक्र बुलंद होएगा, अगर बहाउद्दीन जकरिया मुल्तानी दा जिक्र होवे या शाह रुकने आलम शाह शम्स तबरेज दा जिक्र होवे फिर भी अहले बैत दा जिक्र होएगा, अगर लाहौर दे खादिम हुसैन रिजवी दा जिक्र होएगा फिर भी अहले बैत दा जिक्र बुलंद होएगा। अल्लाह पाक मेरी तुहाडी सारियां दी हाज़री कबूल फरमाए और अल्लाह साडे दिल दे सारे कोनियां नूं अपनी प्यारे महबूब नबी दी अहले बैत दी मोहब्बत दे नाल भरपूर फरमाए। सहाबा कराम दा अदब, औलिया दा एहतराम, उलमा दा